پیغمبر دے گھر پیدا ہونے والے کنان نو اللہ نے کافر چ بنایا، اور کافر دے گھر پیدا ہونے والے ابراہیم نو اللہ نے پیغمبر چ بنایا۔ اور کچھ ایسے ہن کہ جنہاں دے واسطے اللہ دے پیغمبر ساری زندگی اللہ دے اگے دعاواں کرندے رہے کہ اللہ انہوں ایمان دی دولت دے، انہاں نو اللہ نے نہ چنیا۔ اور کچھ ایسے ہیں کہ جنہاں نو اللہ دے پیغمبر نے منگیا ہی نہیں، اور خود ٹر کے اللہ دے پیغمبر دے قدمہ تے آ کے انہاں اسلام قبول کر لیا۔ تو ایمان دا ملنا یا نہ ملنا، اور پھر ایمان دے ملن تو بعد اللہ دی رضا واسطے قدم چاونا، یہ کسی دا کمال نہیں، یہ صرف کمال کہندا ہے اللہ دا ہے۔ تو اس واسطے اللہ دے کولو ہر گھڑی ہر لحظہ منگنا چاہیے کہ اللہ ایمان واسطے ساڈا سینہ چنے تا خاتمہ بال ایمان فرمائیں۔ اللہ نے اس دین دی سر بلندی واسطے 1,24,000 یکم و پیش پیغمبر اللہ نے مبعوث فرمائے۔ انہاں دے مرتبیاں دے اندر، شان دے اندر، مقام دے اندر اللہ نے فرق بھی رکھے۔ خود اللہ فرمائندہ ہے تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اسا بعض نبیوں نو بعض تو فضیلت دیتی۔ مثلا مثال دے طور تے ابراہیم نو اللہ نے فضیلت دیتی قربانیاں دی وجہ تو کہ انہاں اللہ دے راہ تے قربانیاں بڑیاں دیتیاں، کدی اگ دے اندر خود پہ چھلانگ لیندے تے کدی اپنے پتر دی گردن تے چھری پہ پھلیندے، اللہ اکبر، تے کدی اسے پتر نو پیدا ہوندے یا نال جنگل دے اندر چھوڑ کے پہ آندے۔ اس قربانی دی وجہ تو خلیل اللہ بن گئے۔ حضرت یوسف نو اللہ نے فضیلت دیتی حسن دی وجہ تو کہ اللہ دے پیغمبر نے فرمایا ہے کہ میں معراج تے گیا، سبحان اللہ، میں باقی نبیوں نہیں ویکھیا ہے تے یوسف نو ہی ویکھیا ہے۔ انجے سمجھو کہ اللہ نے سارے حسن دے 4 حصے کیتے، 3 یوسف نو چ دتے تے 1 باقی دنیا تے ونڈ چھوڑیا۔ انہاں نو فضیلت مل گئی حسن دی وجہ تو۔ حضرت موسیٰ نو فضیلت مل گئی اللہ نال کلام کرن دی وجہ تو، ڈائریکٹ منہم من کلم اللہ۔ اور حضرت عیسیٰ نو فضیلت مل گئی روح اللہ ہونے دی وجہ تو کہ بغیر بن باپ دے اللہ نے اپنی قدرت اور اپنی روح نال، اپنی طاقت نال، اپنی مرضی اور منشا نال انہوں پیدا فرمایا۔ اور سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فضیلت مل گئی کہ اللہ نے انہوں نے سید المرسلین بنایا ہے، خاتم النبیین بنایا ہے، امام الانبیاء بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ تو نبیوں دے اندر فرق، مرتبیاں دے اندر فرق ہے، تے اے فرق اسا نہیں بنائے بلکہ اللہ نے بنائے۔ لیکن کسی نبی دے شان نو اس طرح بیان کرنا کہ اس نبی دی شان دے بیان کرن دے اندر کسی دوسرے نبی دی توہین پہ ہوندی ہوئے، یہ صرف گناہ ہی نہیں بلکہ کفر ہے۔ سمجھ آئی؟ اپنے نبی دی شان نو بیان کرو، بے شک آکھو کہ اللہ نے انہوں نے سید المرسلین بنایا، امام الانبیاء بنایا ہے، اللہ نے سارے نبیوں دا سردار بنایا، ٹھیک ہے، لیکن اپنے پیغمبر محمد الرسول اللہ دی شان اس طرح بیان کرنی کہ کسی اور نبی دی توہین ہوندی پئی ہوئے، اے جائز نہیں۔ بالکل انجے یار جیڑا ایمان دی حالت نال اللہ دے پیغمبر دا دیدار کر لے اور پھر ایمان دی حالت ہی فوت ہوئے، اس نو کیا دین جی؟ صحابہ، صحابی، جس نے ایمان دی حالت نال اللہ دے پیغمبر نو ویکھیا ہے، صرف ویکھیا نہیں، ایمان دی حالت نال، نہیں تا این ابو جہل بھی ویکھیا کافرہ، ایمان دی حالت نال جس نے اللہ دے پیغمبر نو ویکھیا ہے اور پھر ایمان تے ہی فوت ہویا ہے، وہ ہے صحابہ، صحابی۔ کچھ ایسے ہن کہ جڑے نبوت مل دے نال ہی اللہ دے پیغمبر نو مل گئے، اور کچھ ایسے ہن کہ جڑے اللہ دے پیغمبر نو آخری دن ونج ملے، اور کچھ ایسے بھی ہن ثابت نہیں بنے کہ اللہ دے پیغمبر نو دفنا کے صحابہ علی مٹی تو ہاتھ چھنڈیں دے ودے آن کے اتو آویں دے،
تو سوچو اس ویلے اس صحابی اس بندے دے دل تے کے گزرے ہو سی کہ جڑا کتھوں ٹریا ہے کہ میں وینا آخری نبی محمد الرسول اللہ دی زیارت کر کے آنا. اس ویلے تے اتنا وقت کوئی نہ ہوتا نا موبائل دور جتنا ہون بن چکی ہے کہ تو فون کر لیا بھائی فلانے صاحب اور حسین گھر یا نہیں. چلے کئی دن رات دا سفر کر کے چلے اور اگو پہنچے تو صحابہ ہاتھ چھنڈے دے کھلے کہ بنے اسا جی آخری پیغمبر نو دفنا دیتا ہے. اوئے ہوئے ہوئے اس ویلے انہوں نے دل تک گزرے ہونا. تو کوئی پہلے دن تو ہی اللہ دے پیغمبر نال رلیا یا آخری دن اللہ دے پیغمبر نے اس نے ویکھیا ہے او کہ ہے صحابی. ہاں جی میں نبیاں دے درمیان درجے ہیں انجے صحابہ دے درمیان بھی درجے ہیں. جی میں پہلا نمبر صدیق دا، دوا نمبر عمر دا، تریا عثمان دا تے چوتھا علی المرتضی دا درجے ہیں. تے اے درجے جی میں پیغمبران دے درمیان اسا نہیں بنائے انجے صحابہ دے درمیان بھی اسا نہیں بنائے. پیغمبران دے درمیان درجے بھی اللہ نے بنائے، صحابہ دے درمیان بھی درجے اللہ نے بنائے. لیکن جی میں کسے نبی دی شان نو بیان انج کرنا کہ دوسرے نبی دی توہین پہ ہوندی ہوئے اے کفر ہے. انجے یار کسی صحابی دی شان نو انج بیان کرنا کہ کسی دوسری صحابی دی توہین پہ ہوندی ہوئے اے بھی کفر ہے. سمجھ آئی؟ درجے منو بے شک. صدیق اکبر دی شان نو انج مننا کہ علی المرتضی دی توہین پہ ہوندی ہوئے تا کفر، تے علی المرتضی دی شان نو انج بیان کرنا کہ وچ معاویہ دی توہین پہ ہوندی ہوئے تا بھی کفر ہے. سمجھ آئی؟ ایک گل پلے بن لو تے خدا واسطے والی گل نہیں. صحابہ دے معاملے دے اندر لچک نہ لے کے ہویا. جو اگر تھوڑی جہی بھی میرے نال استاد سمجھ کے محبت رکھ دے ہو تو صحابہ کرام دے معاملے دے اندر تھوڑی جہی بھی لچک نہیں لے کے آنی. تو بڑے لوگ دلیل نہ دے سن بھی فلانے دی فلانے نال لڑائی ہو گئی. دن کے نہیں آدھے فلانے دی فلانے نال لڑائی ہو گئی، فلانے نے فلانے دے خلاف تلوار چاہی، فلانے نے فلانے دے بیلیاں نو قتل کیتا، فلانے صحابی نے فلانے نو شہید کیتا. انہاں بھائی وہ ساڈے دین دے معاملے ساڈے ماں پیو ہیں. ماں تے پیو لڑدا پیو ہوئے تو پتر ماں نہ رل کے پیو نو گالی کڈے چنگا لگ سی یا پیو نہ رل کے ماں نو گالی کڈے چنگا لگ سی؟ اللہ جو آدھا رحماء بینہم، او آپس دے اندر رحماء، او آپس دے اندر ایک دوے نو ویکھ کے جے توری گنگڑی پا کے معانکہ نہ کریں نا او توڑی انہاں دی او دیری نہ ہلاندی. تو سا کتاب میں پھرول کے آدھے ہو فلانے دی فلانے نال لڑائی ہوئی، فلانے دی فلانے نال لڑائی ہوئی. نا کسی صحابی دی دھڑ دے اندر کسی دوسری صحابی دی اگر تسا توہین چگیتی تو ایمان تو گئے. سبحان اللہ سبحان اللہ. او انہاں دا ساڈے ہوتے بڑا احسان ہے. کوئی کسے نال جتنی بھی محبت کرے او دے بول محفوظ کر لے سی، او دے کردار محفوظ نہ کرے سی. ہاں اپنے محبوب دی بول تو یاد کیتی ودا ہوندا کہ فلانی جگہ تے میں فلانے محبوب میں انج آکھیا، لیکن کیویں آکھیا اے کوئی نہیں. تے سانو اللہ دے پیغمبر دے یاراں نے ساڈے اوتے اتنا احسان کیتا ہے کہ ایک اللہ دے پیغمبر دا عمل ساڈے سامنے انج چلا دیتا ہے جویں سکرین تے ویڈیو چلدی. اگر سانو اللہ دے پیغمبر دے تھک سٹن دا طریقہ معلوم کرنا ہوئے تو صاحب بسان دسا دے دے این سٹیں دے ہیں. تے احسان ہے کہ نہیں ساڈے اوتے. تے اساں انج بھی نہ کر سکتے کہ کوئی بکواس کرنا والا اللہ دے پیغمبر دے یار تے بکواس بیٹھا کریندا ہوئے چلو انہوں چپ نہ کرا سکا تو دی محفل وچ اٹھی کے ونجیے نہیں. انہوں آکھ بھائی لگا رہو پیغمبر دے صحابہ دے بارے اساں سن سکدے ہی نہیں، برداشت کر سکدے ہی نہیں. یہ میرا نہیں فیصلہ ہے، رب دے قرآن دا فیصلہ ہے. اللہ دے پیغمبر اللہ دا قرآن فرمائندا محمد الرسول اللہ. آیت شروع کی تھی محمد الرسول اللہ صلی اللہ اتھو اللہ نے بس چکی تھی. اللہ آدھا میرے پیغمبر دے بارے پوچھنا چاہتے ہو او دیاں تا گل نہیں چھوڑو، او دی تا شان بھی بڑی ہے جنہوں میں رحمت للعالمین بنایا. آؤ تو انہوں دے یاراں دی گل لسینا والذین معاہو اشداء علی الکفار
انہاں دے یاراں دی حالت یہ آئی کہ کافراں نال اتنی نفرت رکھ دے ہن کہ اپنے کپڑے بھی انہاں دے نال لگن نہ دین دے تے رحماء بینہم تے آپس دے اندر انج راندے ہن کہ ویکھ کے جے توڑی گنگڑی نہ پاوے نہ او توڑی ادھر نہ ہلاندے تراہم رکان سجداً یبتغون فضلا من اللہ یہ اللہ بھی آدھا ہے کہ جدوں بھی انہوں میں ویدام تسیں بھی جدوں ویکسو کدی رکوع دے اندر رکان سجدن کدی رکوع دے اندر کدی سجدے دے اندر کدی قیام دے اندر کدی اومیہ تحیات تے کیوں یبتغون فضلا من اللہ ورضوانا دنیا دی بھوک نہیں اللہ دی فضل اور دی رضوان تلاش کرن واسطے جدو اے اللہ دے قرآن نے سان دس دیتا ہون بھائی کوئی جیڑی وڈی پگ بن کے بیٹھا ہویا کہ صحابہ انجن مننا ہے شابش اچھتا بولو میری گل نہیں صحابہ دی گل نہیں مننا آکھنا نہیں جی سانو اللہ دے قرآن نے ہی دسایا ہے کہ انہاں دے تاپس دے اندر محبتان وہ تو پیار رکھ دے اللہ محمد الرسول اللہ والذین معہ سبحان اللہ معہ او دی معیت دے اندر ران والے چاہے ایک دن چاہے 20 سال چاہے ایک ہفتہ چاہے ایک دن چاہے ایک منٹ چاہے ایک سیکنڈ سمجھ آئی معہو جدو آگ چھوڑیا اور اگو عام ہو گیا اللہ فرمائندہ والذین معہو او جڑے میرے محمد دی معیت دے اندر ران والے جنہاں نے ایمان دی حالت نال میرے محمد الرسول اللہ دا دیدار چکیتا اللہ فرمائندہ آؤ انہاں دی بارے میں توانو دسینا اشداء علی الکفار کافرانو تاؤ ویکھ سکدے کوئی نام تے جدوں آپس دا معاملہ ہے اللہ فرمائندہ رحماء بینہم اتنی محبت رکھن والے کہ انہاں دیاں محبتاں وے کہ سکے بھراوی رشک کرن لگ ونجن اللہ کی دشمن جڑے ہیں نا دشمن بادشاہ وہ جدو لک کے اللہ دے پیغمبر دی یاراں نال محبت وے دے نا صحابہ دی پیغمبر نال تو وہ اپنی عوام نوائیں کیا دن انہاں دے نال نہ لڑے آئے وہ تو جی کیوں جی تساں تے میری اکھ ہی کدی نہیں لگے میں پٹ سکدا تاں وی تساں ہی تو سڑ دیو چاہی تو کٹ دیندے ہو انہاں نوں میں ویکھ کے آیا کہ وہ تلے تھوک وی نہ ڈان دیندے اللہ دے پیغمبر کوئی سٹے نہیں آتے تلو تلی کیتی کھلوتے ہوندے ہیں ایو جی بادشاہ تا سا ویکھیا نہیں تے ایو جے وہ دے منن والے ایسا غلام ہی نہیں ویکھے اللہ فرمائندہ رحماء بینہم آپس دے اندر محبت رکھن والے اے تا انہاں دا آپس دے اندر معاملہ اللہ تیرے نال کیویں وسدے ہیں اللہ فرمائندہ تراہم رکان سجدا او مینو کدی او رکوع دے اندر نظر آندے ہیں کدی مینو سجدے دے اندر پے نظر آندے ہیں اللہ اتھے بھی اساں بڑے بڑے حاجیاں نو رکوع تے سجدے کریں دے وے دے آئے مگر ہوندہ صرف وکھاوا ہے کہ میں حاجی صدیو اللہ فرمائندہ میں انہاں دا دل جاننا مو رکوع تے سجدے کریں دے آنی یبتغونا فضلا من اللہ ورضوانا وہ صرف سجدے کریں دے انتا میں اللہ دی رضوان راضی کرن واسطے میں اللہ دا فضل تلاش کرن واسطے اگو سنے آئے اللہ فرمائندہ ہے او جٹوں تسا میرے صحابہ میرے نبی دے صحابہ دی شان نو سمجھو اے مولوی لڑ دے روین تا لڑ دے روین آؤ میں تو انو جٹ کی مثال دے کے اپنے پیغمبر دے یاران دی شان دسا دے وا اسی آیت دے اگے اللہ فرمائندہ ہے حالی آیت مکی نہیں اللہ فرمائندہ ہے
شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. اللہ حد کر دیتی یار. اللہ فرمائندہ ہے کزرین جٹوں سنو تسا جدوں اپنی بوئے دے اندر دانیاں دا چھٹا مریں دے ہو پہلے دنوں فصل تیار ہو کے نہیں کھلوران دی بلکہ اللہ فرمائندہ ہے اخرج شطأہو او شطا عربی دے اندر اس نوہ دن جیڑا ساڑی زبان دے اندر والا تے سوڑ سدیندہ ہے جدو جتلو فصل نکل دیئے پہلے اپنا والا تے سڑ کڑیندہ ہے. اللہ فرمائندہ ہے وہ اتنا کمزور ہوندہ ہے کہ تیرے پھوکیاں نال بھی ہو دیاں جڑا کپی ونجن والکے ہوندہ ہے فآزرہو والحلو ترکڑا ہونا شروع ہوئندہ ہے والفصل لذا فستوا واللو دی تلو جڑی او میاں تلے او دا تنا ہوندہ ہے او موٹا ہونا شروع ہوئندہ ہے والحق ویلائے بھی آندہ ہے کدیو پھوکیاں نال ڈھے ویندہ آج تیریاں کوہاڑیاں بھی ہو دے ہوتے اثر نہیں کرے دیا. اللہ ہے جو اپنے پیغمبر دے یارہ دا تذکرہ بیٹھا کرے نہ ہے اے ویچ میاں فصلہ دیاں گلہ کیوں لے کے آئیں. تو سوال بندہ کہ نہیں بندہ حالانکہ آیت مکی ہی نہیں. اللہ تو جو پیادا ہے والذین معاہو اشداء علی الکفار رحماء بینہم اگو تراہم رکان سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود. اگو یکدم اللہ دا کزرعن اخرج شطأہو زارہ دل کھیتی نو اخرج شطأہو فآزرہو فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع. اگو فصلہ دی گل چھیر رکھی. اللہ وہ سیانے جڑے ہوندے نا انہاں دیاں گلاں دے اندر بڑی حکمتاں ہوندیاں. وہ یہ نہیں کہ کوئی ہیدو پھدی تے کوئی ہیدو پھدی کے مروڑ کے سامنے رکھ دیتی نا. اللہ سائیاں تو جو اپنے پیغمبر دے یاراں دے ذکر بیٹھا کرے نا ہے اے وچکار فصلاں دے ذکر کیوں لے کے آیا ہے. اللہ فرمائندہ میں دسنا ہے جانا کدی میرا محمد انجے بی دے چھٹے ودا مریندا میرا محمد کسان بن کے بی دے چھٹے ودا مریندا او دے ہاتھ دے اندر بی کیڑا لا الہ الا اللہ. تے اگو اللہ فرمائندہ ہے میں اپنے پیغمبر دے متھے زمین بھی او لائی آئی جیڑی پتھریلی زمین مکے والی. او زمین نہ ترے قسمہ دیاں ہوندیاں ایک تا چیکنی ہوندی ہے جی میں اللہ نے سانو دیتی ہوئی ہے اتھے تا کسے دے ہتھوں بال بھی ڈھے ونجے تو او بھی اگو کھلو. شکر کرو اللہ دا اللہ نے کیڑی سونی دیتی تاں واسطے دے پیچھے تا لڑائیاں ہو دیا جنہوں نے ریت والی ملی ہوئی وہ تو انجھے لکھ کے چھک دے دے رہے تو تیری تے تو میری. اللہ اکبر. اللہ فرمائندہ ہے اے زمین میں اپنے پیغمبر دے متھے او لائی آئی جیڑی پتھریلی آئی. ایک زمین ہوندی ہے جے دے اندر جیڑی شے گڈی جائے وہ مل ویندے ہے. دوئی ہوندی ہے جنوں ریتلا زمین علاقہ دین او دے اندر بڑیاں محنتاں کرنیاں پویں تاں کدائیں وہیں کے تیلا ہودا ہے. تری زمین اس تو بھی سخت ہوندی ہے جیڑی پہاڑی علاقے دی اندر ہوندی ہے او تا انج دی ہوندی ہے کہ اپنے اندر بیوی سیماون نہیں دین دی. اللہ فرمائندہ ہے میں اپنے پیغمبر دے متھے بھی ایو جئی زمین لائی جڑی مکے دی پتھریلی زمین آئی. میرا محمد انجے لا الہ الا اللہ تبھی سٹے داری ہے مگر اثر کوئی نہیں ہویا والآخر کار کے ہویا ہے. اللہ فرمائندہ ہے حولو جائے ایک والے نے سر پٹیا ہے جے دانا صدیق اکبارا والہک ہور والا ہویا ہے جے دانا بلالا والہک ہور والا ہویا ہے جے دانا علی
علیہ وتے کور والا ہویا جے دھنا عثمان والے کور والا ہویا انجے والے ہوندے ہوندے میرے پیغمبر دی ہولو ہولو فصل تیار ہونی شروع ہو گئی اللہ فرمائندہ ایڈی کچی فصل آئی کوئی انہاں دے گلاں دے اندر رسیاں پا کے مکے دیاں گلیاں دے اندر گھسیٹدا ہوندا کوئی انہاں نو میخاں لا کے انہاں دے کولو کلمہ کھوندا ہوندا مگر وہ وقت بھی آتے اللہ الہ الا اللہ اللہ سانتا اج لا الہ الا اللہ کرتے شاہ مل دیا ماں پیو کو انہوں نے لتر مل دیا وقت بھی کیا دیا لا الہ الا اللہ تو سانو شرم نہیں کرنی چاہیے کرنی چاہیے نا اللہ فرمائندہ ہے والحولو میرے پیغمبر دیئے فصل تیاروں میں لگ پئی پکڑ لگ پئی والعمر آیا والحمزہ آیا اللہ جدو میرے پیغمبر دی فصل تیار ہو گئی اللہ فرمائندہ ہے کویلہ انجایا ہے یعجب الزراع کسان و دل اللہ فرمائندہ ہے جدو جٹ بندے دی فصل تیار ہوئی کھلوتی ہوں دیئے اس ویلے ہو دیاں مچھلیاں ہماواں دے اندر ہوں دیاں اس ویلے ہو دیاں پگاں بھی چھوڑیاں ہوئے دیاں بڑا خوش ہوندہ ہے کہ میری فصل تیار ہوئی کھلیے وہ دی فصل دا ایک پودا انہوں سونے تو زیادہ ستھرا لگدا ہے اللہ فرمائندہ یعجب الزراع جدو میرے محمد دی فصل تیار ہو گئی اس ویلے میرا محمد اپنی فصل نویتا بھی کھلا ہے تے کنہ توڑی ہستا تے خوش بھی ہوندہ کھلا ہے اس ویلے اسے فصل دے اندر صدیق بھی آ اس ویلے اسے فصل دے اندر عمر بھی آ اس ویلے اسے فصل دے اندر عثمان و علی بھی آ اس ویلے اسے فصل دے اندر معاویہ بھی آ جدو سارے اسی فصل دے اندر اللہ دے پیغمبر اس ویلے جی میں صدیق تے خوش آئنجے معاویہ تے بھی خوش انجے نا اللہ تو بھائیو کسی صحابہ دی دھڑ دے اندر کسی صحابی دی توہین نہ کرے آئے لگے ویسو اللہ اکبر اللہ اکبر اے اللہ دے پیغمبر دی فصل لائی ہوئی جے دے وچو ہون کوئی بوٹے میرے سامنے ہی بیٹھے اور میں بھی اسے فصل لگوٹا اللہ دے اگو دعا ہے کہ اللہ قیامت تک اے فصل انجے صدا بار رہے اللہ دا پیغمبر اپنی لگی ہوئی فصل ویک کے خوشی ہوندی کہ نہیں ہوندی یہ تو ساڑی فصل ہوندی جیڑی اپنے ہاتھ نال وڈ کے تے اپنے ہاتھ نال کپ چڑے دیا تے او فصل اللہ دے پیغمبر نو کتنی پیاری لگی ہو سی جنہوں لا کے گئن تے کپیونی کوئی نہیں اللہ دے پیغمبر دیئے فصل دا پہلا بوٹا جیڑا لگے آئے وہ دھنا صدیق اکبرہ آج جماعتی حسانی ہے اے دی باوی نو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی وفات آئی اسی دے حوالے نال صحابہ دے تذکرے بیٹھا کرے نا اللہ اسے بہانے ساڑی بخشش کرے سی تو سبحان اللہ دے رسو اللہ دے پیغمبر دا اس لگی ہوئی فصل دا پہلا بوٹا صدیق اکبرہ جے دے اللہ دے پیغمبر تے بڑے احسانن وہ جے دے صدیق دے ساڑے دین تے بھی بڑے احسانن خود اللہ دے پیغمبر اپنی زندگی دے آخری ایام دے اندر ایک دن کھڑے ہو کے آتے نو لوگوں میں محمد تے بڑے بڑے لوگاں دے احسانن میں سارے دے احسان لہا دیتے عثمان دے بھی میرے ہوتے بڑے احسانن میں اپنیاں دو دیاں دے کہ او دے احسان بھی چلا ہے علی المرتضی دے بھی میرے ہوتے بڑے احسانن میں اپنی جگر دا ٹکڑا فاطمہ دے کہ او دا احسان بھی چلا ہے اور جتنے لوگاں دے احسانن سارے دے احسان لہا دیتے مگر میرے ہوتے جڑے صدیق اکبر دے احسان میں محمد نے بڑا زور لایا ہے مگر او دے احسانن لا نہیں سگیا اگو اللہ دے پیغمبر نے فرمایا ہے او جدوں دن کی آمد ہونا ہے اس ویلے میں اللہ دے دربار دے اندر کھلیا ہونا ہے میں آکھنا ہے اللہ تے میں نو دنیا تے رسول بنا کے کھلیا میرے ہوتے تیرے رسول ہون دی وجہ تو بڑے لوگاں نے احسان کیتا میں سارے دے احسان لہا دیتے مگر اے تیرا صدیق ایسا بندہ ہے جدا احسان میں لہا نہیں سگیا اس ویلے میں اللہ نو آکھنا ہے اللہ اے دے احسان اج تو خود چلا
اے دے احسان تو خود چلا او جدو اللہ نے غصے دی حالت دے اندر ہونا ہے تے اللہ نے نعرہ لیندہ کھلا ہونا ہے لا یتکلمون لا یتکلمون جدو اللہ دے سامنے فرشتے بھی کھلے ہونے جدو اللہ دے سامنے نبی بھی کھلے ہونے جدو اللہ دے سامنے بڑے بڑے ولی بھی کھلے ہونے مگر کسے دی جرت اللہ دے اگے بولن دی نہیں پئی ہونی اس ویلے اللہ نے نعرہ لاونا ہے کوئی ہے میرے اگے کھلو کے حساب دیون والا کوئی ہے میرے اگے کھلو کے میری زندگی دا حساب دیون والا کسے بھی نہیں بولنا اس ویلے اللہ دے پیغمبر نے صدیق دی بہاڑی بھی چھپا دے کے اللہ دے سامنے کر کے آکڑا ہے اپنے حساب تباد دے اندر لوی پہلے دے احسان لہا سبحان اللہ تیرے دین تے دے بڑے احسان ہیں پہلے اللہ دے احسان لہا ہاں اس ویلے غصہ اللہ دا ٹھنڈا ہوئے سی تے دنیا تے بھی اس دے احسان آخرت تے بھی ہویا جو کوئی نہ ہویا کہ اللہ دے غصے نو ٹھنڈا کی تو ہاں او بھائیو میں کسے پیر بزرگہ دی سفارش دا منکر نہ اللہ دا قرآن خود فرمیندہ لا یتکلمون الا من آزین لہ الرحمن او توڑی پیغمبر نے بھی کسے دی سفارش واسطے اپنا لب نہیں کھولنا جے توڑی میں اللہ نے اجازت بولو نہیں دیونی اور جدو اللہ نے اجازت چا دیونی ہے اس ویلے نبیاں نے بھی سفارشاں کرنی آئیں اس ویلے حافظ قرآن نے بھی سفارشاں کرنی آئیں اس ویلے عالم تے مولوی نے بھی سفارشاں کرنی آئیں اور ہور تا ہور رہ گیا او بچہ جیڑا بالغ ہوا تو پہلے ماں نو جاڑ کے چلا گیا گئے اس نے بھی سفارشاں کرنی آئیں اسا دعا دے اندر پڑھ دے انہیں اللہم جعلہ لنا فارتا پڑھ دے ہو تو کوئی نہیں پڑھ دے آگ ساڑھے وہی کوئی نہیں اللہ اکبر پڑھ دے اللہم جعلہ لنا فارتا وہ یہ فرات اس نوا دل جیڑا اگو کھلو کہ تیری انتظار دے اندر اتاولا ہویا کھلا ہونا ہے اللہ دے پیغمبر نے فرمایا ہے اے جیڑا بچہ میاں بالغ ہوون تو پہلے اللہ نو پیارا ہوئندہ ہے جدو دی ماں تے پیو نو اللہ نے جو زخ دے اندر سٹن واسطے فرشتیاں دے حوالے کرنا ہے اس ویلے بائیاں کھلار کے کر کے کھلوتا ہویا ہونا ہے دو زخ دے دروازے تے کھلوتے ہویا ہونا ہے آکھنا ہے اللہ دنیا دے اندر بھی نادا میں نو محبت پیار نصیب نو فرمایا تے ہونو بھی کھوندا پیائے وپار تا نہیں اتھے بھی سانو انہاں پیار نصیب نو فرمایا اگو تا حد بھی ہو گئی ہے اللہ دے پیغمبر نے فرمایا ہے اگو انج دیاں زدہ اس نے اللہ نہ لاونی آئے آکھنا اللہ جو اگر انہاں نو جہنم دے اندر سٹنے تا سانو بھی نال وگا اللہ سانو بھی نال وگا اے او توڑے پوترین جنانو تو ساں پرنایا نہیں اے او توڑے پوترین جنانو کوٹھے پا کے نہیں دیتے اے او توڑے پوترین جنانو پراپرٹیاں نہیں دیتیاں اے او توڑے پوترین جنانو کھوایا پیوایا نہیں تے جنانو کھویندے رہے آئے پیویندے رہے آئے او کیا دیکھ لے اونے یوم یفر المرو من نخی او میرا پیو کھلائی او میری ماں کھلی او میری بھین کھلی آئی سٹنا سارے انو جہنم دے اندر تا میں نو بچا تے اے جیڑا جوانی تے پہلے اللہ نو پیارا ہویا ہے اے آدھا کھلا ہونا ہے میرے پیو نو بھی وگاونے تا میں نو بھی جہنم دے اندر وگا اگو اللہ نے فرماونا ہے بڑے صدی بچے ہو جاؤ جنت دے اندر خود بھی تے ماں پیو نو بھی لے کے جاؤ اللہ اکبر تا سفارش دا منکر ہاں میں سننا میں آدھے دے پیچھے جمعے نہ پڑھو یہ تا نبی دی سفارش دا بھی منکر ہے جیڑا بچے دی سفارش بندہ بیٹھا ہے نبی دی سفارش دا منکر ہو سکتا ہے اللہ اکبر دے پیچھے جمعے نہ پڑھے کرو یہ گستاخی نے اللہ اکبر اسادہ گستاخ نہ سانو اوہ میں بول رہا ہوں نا جیڑا بولن دی اجازت میں رب دا قرآن دے دا سفارش اللہ دے پیغمبر نے کرنی ہے
لیکن اللہ نے جواب چھوڑے لا یتکلمون الا من اذن لہ الرحمن، کسی نے گل کر بھی نہیں سکنی سوائے اس نے جنہوں اللہ نے اجازت نہیں دی۔ رحمان کیا نوا دیں؟ او آیت الکرسی آندی نے پڑھو اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم من ذا الذی عندہ الا باذنہ۔ ترجمہ وہیں تے لکھیا ہے من ذا الذی، اللہ دا کہنے اندر جرت ہے جڑا اتھے کھلو کہ میرے اگے بولے من کیڑا ایڈا ماں دا پترے یشفع عندہ او دے سامنے بولے ہاں الا باذنہ، وہ بول سی جس نو اجازت اللہ دے سی۔ اذن کیا نو آدن؟ اجازت نو آدن نا، اذن نا، اذن عربی دے اندر اجازت نو آدن تے سفارش کرنی ہے، حافظہ نے بھی کرنی ہے۔ بلکہ اللہ دے پیغمبر نے فرمایا کہ جے دا پتر حافظ ہو گیا ہے 10 بندے اس نے جنت چلائے وینے تے او نہیں کہ جنہ دے پہلے جنت دا فیصلہ ہویا پیا تو انہوں نے لے کے ونجن دا کیڑا فائدہ ہے؟ او جنہ تے جہنم دا فیصلہ ہویا پیا اس نو حافظ قرآن دا لے کے تے بات ہونا ارادہ ہے اپنا نہیں بچیاں دا اپنے لگ پوسے دے پچھلے کے کرے سے پڑھائے سو اللہ اکبر۔ اللہ دے پیغمبر دی فصل تیار ہوئی، پہلا بوٹا کیڑا لگیا ہے، اچھا بولو صدیق اکبر رضی اللہ تعالی، جس نے سارا کچھ اللہ دے پیغمبر دی محبت دے اندر قربان چکیتا، 9 دکانہ کپڑے دیاں اللہ تے کپڑا بھی اس ویلے جس ویلے چنگے چنگے چودھری اپنے اتے ٹاٹ پا کے ٹردیاں کپڑا خریدن دی ہمت نہیں ہوندی، اس دور دے اندر 9 دکانہ کپڑے دیاں صدیق اکبر دیاں سارا کچھ لپٹ لٹا کے اللہ دے پیغمبر دے سجے پاسے ایک دن پرانی جئی چادر دے اندر لپٹی کے بیٹھا ہے، اتو جبرائیل آیا یادا یا رسول اللہ آئے کون بیٹھا ہے؟ اللہ دے پیغمبر نے فرمایا وہ بیٹھے جنو روزانہ میرے نال ویدھا ہے، جنو غار دے اندر بھی میرے نال ویکھے آئیاں، وہ جدوں چادر آئی تا نور بھی سنجان نہیں سگیا، معلوم ہوندہ ہے پردیاں دے پیچھو ویکھن والا کون؟ اے مسئلے پکا لو، پردیاں دے پیچھو ویکھن والا کون؟ پردیاں دے پیچھو سنن تے جانن تے لین تے دیون والا کون؟ اللہ دے پیغمبر نے فرمایا ہے صدیق بیٹھا ہے، جڑے چنگا جو اگر صدیق بیٹھا ہے تے دیاں تا بڑیاں دکاناں ہوندیاں کپڑے دیاں، اے تا چاہے آتا روزانہ کپڑے بدل سکدا صبح شام، مگر پرانے کپڑیاں دے اندر لپٹی کے کیوں بیٹھا ہے؟ اللہ دے پیغمبر نے فرمایا اس نے سارا کچھ لٹا ہے میں محمد خاطر۔ اس ویلے جبرائیل آکھیں لگا چنگا ول اینو سلام چا دے کہ اللہ سلام پیا دیندہ ہے، اوہ ہوئے اللہ سلام پیا دیندے تے اللہ پیا دے صدیق اس حالت دے اندر میں اللہ نال راضی ہے کہ نہیں؟ اے او پیا پوچھدا ہے جے نوراضی کرن دی خاطر محمد طیف دیاں گلیاں دے اندر وٹے ودا کھاندا ہے، اے او پیا راضی ہون دا پوچھدا ہے جے نوراضی کرن دی خاطر محمد الرسول اللہ دی تھی زینب نو اٹھنی تے بیٹھی ہوئی نو دھکا دے کے حمل ضائع کر دیتا گیا ہے، او اللہ او خود صدیق نو پیا دے تو میں تے راضی ہے کہ نہیں؟ او اگو روندہ بھی تے آدھا ہے یا رسول اللہ جے دے پیچھے تن چھوڑا وطن چھوڑا، ہمارے پاس جو کچھ تھا تیری خاطر لٹا چھوڑا، مجھے دے خاطر سارا کچھ لٹا کے اجڑے بیٹھے آئے، او پیا پوچھدا ہے کہ تو میں تے راضی ہے کہ نہیں؟ اللہ دے پیغمبر دا یار روئے لگ ویندا ہے، اتو اللہ دے پیغمبر نے جبرائیل نو گھلے آئے ونج صدیق نو آکھ تیرے کپڑے میں نو اتنے پیارے لگے کہ 7 آسمانہ دے فرشتے انویو جوڑا پوا دیتا ہے۔ اللہ کیڑا سونا معاملہ ہونا ہے، کیڑا سونا مرحلہ ہونا ہے، او یارو جنو صدیق نال محبت ہوئے اپنے ہاتھ بلند کر کے سبحان اللہ ضرور رکھیا ہے جس ویلے میری گل مکمل ہو رہے، کیڑا سونا معاملہ ہونا ہے کہ پیغام کھلن والا سرداراں دا سردار لے کے آون
لاون والا نوریاں دا سردار تے جے دے در پیاندا ہے نبیاں دا سردار تے جے دے واسطے پیاندا ہے او سارے صدیقاں دا سردار اللہ ایو جے صدیق دے اتے بکواس کرن والا ایو جے صدیق نو بھوکن والا ایو جے صدیق نو نعوذ باللہ کفر دے تانے لاون والا ایمان نال دسیا اے والمسلمان کھاون دے لائق تا ہو سکدا کوئی نہیں جے دے بارے اللہ دا قرآن فرمائندا ہے ثانی اثنین اذ ہما فی الغار اپڑے ہو غار چو فی الغار محمد نو جھولی دے اندر لے کے بیٹھا ہے صدیق تلوں سب پیا ڈنگ اللہ تلوں سب پیا ڈنگ مریندا ہے تلوں سب پیا لڑدا ہے ایک واری نہیں دو واری نہیں تھے واری نہیں جدوں درد ودھیا ہے اس ویلے صدیق دی ہنج واندی واندی محمد دے چہرے تے گئی ہے اللہ دے پیغمبر نے اپنی اکھ کھول کے آکھیا ما یبکی کا انشاءاللہ کدی نہ رویں صدیق اکبر اج تینو کھیڑی شے نے روا دیتا ہے آکھن لگا یا رسول اللہ صدیق نے آکھیا یا رسول اللہ تلو سب پیا ڈنگ مریندا ہے میں ادا میں وات میں آکھا صدیق کو ڈنگ نہیں پیا مریندا بلکہ وہ سب تھا ہے اللہ نے فرمایا میرے محمد دی زیارت کرنی ہے تو پہلے صدیق دے پیر چوم یہ دے پیر چومتے تا آگا ون انجے نہیں اللہ اکبر ایو جائے صحابہ دے تان کرن والا دائرہ اسلام دے اندر راسی خدا دنا انہیں کسے دی گل سن کے صحابہ دے بارے ذریعہ کے لچک نامن دے بیا بڑے بڑے لوگ بیٹھے نا کل بگاڑ بن کے انہاں دیا محفلہ سجدیاں تائیں جے توڑی پیغمبر دے صحابہ دے بارے تان نہ کر لے تو سن دے ہو سو انجینئر جائے سن دے ہو سو نا انہاں دی محفلہ سجدیاں بھی تائیں جے توڑی وہ پیغمبر دے ہوتے تان نہ کر لے تو دوئی مصیبت ہے کہ ہے کسے جماعت دے دے نہ اہل حدیث نہ وہابی نہ میاں دیوبندی نہ بریلوی نہ شیعہ جی میں مسلم کتابی ایو جے بندے دی مثال چمگادڑ آروں دی چمگادڑ جان دے ہو چمچٹیاں جنہ دے پر بھی ہیں تدند بھی ہیں سمجھ آئی اللہ اکبر انہوں نے بارے سن دے آسے نا کہ رات نو کیوں نکل دیا دیوں نو کیوں نہیں نکل دیا وہ گل کریں دے لوگ کہ جانوراں تے پرندیاں دے درمیان ہو گئی لڑائی تے جس ویلے جانور جتن لگے نہ تو اس ویلے اے جانوراں نہ رل ہوندے تے دند بھی کہا کہ آکھے میں تواڈے نال اے دے دند بھی ہوندے نا پر بھی ہوندے تے جس ویلے پرندے جتن لگے اس ویلے پرندے نہ رل کے آکھے میں تواڈے نال ہاں منافقت کی تھی تو جس ویلے منافقت کے بعد دیاڑے زیادہ دیر نہیں راندے نا جس ویلے انہاں دے درمیان صلح ہو گئی اس ویلے اس دی شامت آ گئی انہاں کیا بھائی وہیں کرو اے دی ایک شے پٹ دیو یا دند پٹ دیو یا پر پٹ دیو اے وطن کسے دے نال منافقت کرے اس ویلے ایسا کیا جی میرے نہ دند پٹو تے نہ میرے پر پٹو میں دیوں انہوں نکلنا چھوڑ دے سا ہونے دیوں انہوں نکل دی کوئی نہیں تے ایو جائے جے لوگ بیٹھے ہوندے نہ جڑے آدھے نہ میں وہابی تے نہ میں کتابی نہ میں وہابی تے نہ میں بابی وہ ادھے مسئلے لئی بیٹھن اہل حدیثاں دے ادھے مسئلے لئی بیٹھن حنفیاں دے ادھے مسئلے لئی بیٹھن شیعہ دے ادھے مسئلے لئی بیٹھن بریلویاں دے اودے ونجن انہاں نوں دے بھی کھا دیندے انہاں دے ونجن انہاں پر بھی کھا دیندے اودے ونجن انہاں نوں کشا اور بھی کھا دیندے سارے انہوں راضی کی ایو جائے دے نیڑے نہ لگیا ہے ہاں ایک مفتی صاحب گئے کراچی چو دند پٹن واسطے انہاں دے گئے نا جڑے نوجوان سمجھدے پہن میری گل مفتی صاحب ایک گئے اس دے دند پٹن واسطے کراچی چو ہاں میں تیرے دند پٹیندا اس ویلے ڈر کے اندر بہ گیا ہن میں دیاں انہوں نے نکسا ہن پتہ نہیں کیڑی گرگی چ بہ کے لئی بیٹھا ہوندا چند بندیاں نوں اوے انہاں نوں تے پچھو پیسہ ملدا ہے صحابہ دے تے تان کرن دا حیران تے انہاں مسلماناں تے ہاں جڑے مفت وچ بہ کے اگوں سن دے بیٹھے ہوندے صحابہ دے معاملے وچ لچک نہیں آوان دے منی اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا
سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ مرد تا مرد رہ گئے، عورتاں دے دل دے اندر بھی اللہ دے پیغمبر دیاں محبتاں اتنیاں۔ ایک سمیہ نامی عورت آکھو رضی اللہ تعالی عنہ، ابو جہل نو بیت اللہ دے سین دے اندر لٹا کے او دے سینے تے پتھر رکھ کے اتو آدھا بیٹھا چھوڑ لا الہ الا اللہ، او تلو سسکیاں بھی بھریں دیئے تے آدھیے لا الہ الا اللہ۔ اس ظالم نے اتے ایک حبشی نو بھی زور لا کے چا بہایا ہے، ہون چا چھوڑو آکھن لگی اے نو چھٹ دا لا الہ الا اللہ۔ آخر کارو ظالم آیا ہے، اللہ دے پیغمبر دی اس پیغمبر دی اس صحابیہ دے چہرے تے تھپڑ مارے آئے، جدو دے نازک رخسار تے تھپڑ لگا ہے، او دا چہرہ انجے پھرے آئے کہ اچانک نظر پہ گئی سونے محمد الرسول اللہ تے، انہوں تھپڑ بھول گیا تے حسن تے مسکراویں لگ پئی۔ او ابو جہل آکھن لگی او کرم لیے تینوں اسا تھپڑ پہ مرے نے آئے تے تو ہسدی پئی۔ او آکھن لگی ہے کہ جدے خاطر تھپڑ پئی کھانیا وہ نظر آ گیا ہے، میں نو تا پتہ بھی کوئی نہ کہ میرا نبی پیا گزردہ ہے، تیرے تھپڑ لگن دی وجہ تو میری آنکھیاں ادھے لگ گئی آئے، میں نو تا تیرے اس تھپڑ نال بھی محبتاں تھی گئی آئے۔ یہ جے صحابیاں دے بارے اللہ نے دنیا دے اندر چا فرمایا ہے رضی اللہ عنہم ورسول۔ سانو اللہ دے میں نو پہلے راضی کرو، میں تو اتھے راضی ہونا ہے۔ انہاں دے بارے اللہ نے فرمایا ہے تو ساڑا اپنے کم دھندیاں دے اندر بھی لگ جاؤ، میں اللہ تو اتھے راضی ہاں۔ ہون لچکاون دے سو وعدہ کرو انشاءاللہ۔ اللہ رب العزت دے دعا ہے کہ اللہ عمل کرنے دی توفیق نصیب